جی سجنو، میرے نال رویا، تھواتھوں صرف اک نتارا کراونا اے۔ اس دا مڑ تہانوں پتہ چل جاسی کی ایشو اے۔ ایہہ اک تہاڈے سامنے میں ویڈیو لیندا پیاں۔ پہلے ایہہ ویڈیو ویکھو جناب، ایہہ ویڈیو اے جی ملک نیاز یاسین دی۔ یاسین صاحب جیہڑے دوہڑے دے، جھنگوچی دوہڑے دے بانیاں دے وچوں نیں، بڑے مشہور شاعر نیں، انہاں دے پتر نیں جی۔ انہاں دا پہلے دوہڑا سنو تے باقی گل بعد وچ کرنے آں۔ ڈاڈھی ہوئی اے غلطی کم ظرفاں دے، کجھ ڈھیر حیا کر بیٹھاں۔ اوقات توں ودھ بے قدراں نوں میں عزت عطا کر بیٹھاں۔ ہمدرد سمجھ کے دل دیاں دسیاں، در اصل خطا کر بیٹھاں۔ جیہدی نسل اچ نیاز وفا کائنائی، اوہدے نال وفا کر بیٹھاں۔ جی تسی دوہڑا سنیا، چس وی لئی۔ اس دوہڑے دا آخری مصرع اے جی کہ جیہدی نسل اچ نیاز وفا کائی نئیں، اوہدے نال وفا کر بیٹھاں۔ اسے مصرعے نوں نظر دے وچ رکھنا اے۔ تے ہن ایہو دوہڑا گا کے پڑھیا جناب تجمل منصور نے، تے اس دوہڑے دا سنو تے اس دا آخری مصرع ذہن وچ رکھو تے مڑ اگلی گل بعد۔ کیڈی غلطی ہوئی کم ظرفاں دے، بہوں ڈھیر حیا کر بیٹھاں۔ اوقات توں ودھ بے قدراں نوں میں عزت عطا کر بیٹھاں۔ بھائیوال بنا کے دکھ سکھ دا در اصل خطا کر بیٹھاں۔ جیندی نسل چ درد وفا کوئی نہ، انہاں نال وفا کر بیٹھاں۔ جی ہن آپ سن لیا نے جناب تجمل منصور نے جیہڑا مصرع گایا اے، ایہو آخری مصرع، پورا دوہڑے دا اسی ذکر نہیں کردے، گل لمی ہو جاسی کہ جیہدی نسل وچ درد وفا کائی نہیں۔ ایہہ تسی ویڈیو غور نال اگر نیاز دی ویکھو نا، اس دی تجمل دی، تے پچھے حیات بھٹی صاحب بیٹھے نیں جیہڑے درد دے استاد نیں۔ تے ایہہ دوہڑا ایہہ نیاز میرا بھرا آپ پڑھدا پیا اے تے ظاہر اے اوندا اپنا دوہڑا اے۔ جدوں کہ تجمل نے جیہڑا دوہڑا گایا اے، اوہ درد دے ناں دا گا چھڈیا اے۔ ایہہ تے انج ای اے نا، جیویں ہک کوئی بال سکولے جاوے تے سکولے جا کے اوندی ولدیت دے خانے چ کسے ہور دا پیو دا ناں لکھا چھڈیوے۔ ایہہ کوئی گل ہے کرن والی؟ ایڈا وڈا ظلم کہ ہک جیہڑا گلوکار اے، اس گاون لگا دسیا ای نہیں، پچھیا ای نہیں جناب کیندا شعر اے، کیندا نہیں۔ اوہ لگا ہویا تے اس درد دے ناں دا پڑھ چھڈیا۔ ایہہ نتارا تسی آپ کرنا اے۔ ایہہ سوال تھواتھے، کمنٹ وچ دسو۔ ایہہ ویڈیو اوہدے تک اپڑاؤ تاکہ اس نوں یا معذرت کرے تے یا اتھوں ڈیلیٹ کرے، اوہ پوری ویڈیو چ گل دسے کہ دوہڑا کیندا، میتھوں غلطی ہو گئی، تے مڑ تاں گل اے۔ جے اوہ نہ کر سکے تاں مڑ زیادتی اے۔ ایہہ ہن تساں دسنا۔